کیا بات ہے، بسم اللہ. خلوصی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہی وے ماشاءاللہ. نبی دا ذکر سرور دیندا ہے. اگلی لائن تے نتیجہ آسی مولی سے کموں تو ہاتھ ہٹا پہ مطن سبحان اللہ نکلا وے. یہ تو اوکھا کام کیونکہ داد گھنن سوکھی ہے، ڈیمڑ بڑی اوکھی ہے. اللہ رنگ دا بھی نبی دا ذکر سرور دیندا ہے. میں اگلی لائن کیویں پڑھا؟ نبی دا ذکر سرور دیندا ہے، حلالی کو جلوائے تور دیندا ہے. کیا بات ہے، کیا بات ہے. سبحان اللہ. جنہیں جلوہ جنہیں جا اکھی گئے انہیں کیا پتہ جلوہ کیا ہے، تور کیا ہے. حلالی کو جلوائے تور دیندا ہے، حرامی دے منہ دا مزاج بدل ویندا ہے، حلالی دے چہرے کو نور دیندا ہے. ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ. بھائی کیا بات ہے تھوڑی. سبحان اللہ سبحان اللہ. جی میں پڑھنا صحیح میری مجال ہے. اللہ او تبو والے تو بیچارے چیک کری بیٹھے وے نال والے کنے پوچھ کے سبحان اللہ اکسو نیند رنی میں لیونی نبی دے ذکر چ بولنے وے. ہاں تیتر نیٹ سودائی بھی کدائی تے 2.5 لاکھ دائی بھی کدائی جڑا بولے نا ریٹ ہوندا دی زیادہ لگ دائی. ہاں نبی دے ذکر چ بولی دے میں آدھا کیا پیاں جی میں آدھا کیا پیاں. اے لائن میں کڈا ٹھی پسند ہے. سوار نانے دی پشت اتے بیٹھا زہرا دا چین رہ گئے. ہائے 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 ہائے. صدقے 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 بچڑا. موبائل آلیا موبائل چالی کھڑی موبائل دا وزن زبانی حلال شالا موٹا تھی میں. سوار مائنڈن حلال تا قریشیاں میرے کنے جن بھی ہے. جن بھیج دیتے دھائی بھواجہ مرے سے. میرا رابطہ تھلے آلے نور محمد نالوی ہے مخدوم ڈھن سہی نالوی. آتے میں حسین دا میراسی پوری دنیا میں جو مشہور ہے. آئے بھوکے دے میراسی زمین تے پیر نہیں رکھیں دے دے جڑا ہووی حسین دا میراسی دا شان کیا ہے. کیا بات ہے تو سبحان اللہ سبحان اللہ. سوار نانے دی پشت اتے بیٹھا زہرا دا چین رہ گئے. نبی نے سجدے کو طول بخشے دے دا سارا دارین رہ گئے. جعفر پوچھ دے وہ مولویہ نماز باطل ہے یا مکمل. نبی نے سجدہ خدا کو کیتے دماغ دے وچ حسین رہ گئے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری حیدری. ایک دفعہ ایسا درود پڑھو پتہ لگ ونے حلالی گرمی تے سردی کنیلے دے بیٹھے نبی دے ذکر چاہے بیٹھے. درود شریف پڑھو با آواز بلند آقا دی ذات. ساڑھے عمران محمد عمران بھٹی سیدی صاحب چینل لے آئے بیٹھن ملتانی چو مہینہ دا شکریہ ادا کرنا. ساڑھے طاہر پنڈری صاحب آئے بیٹھن مہینہ دا شکریہ ادا کرنا. بیٹا توڑا ہی شکریہ ادا کرنا. اللہ تسا سارے کو سلامت رکھے. الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری حیدری. علماء اہل سنت، علماء اہل سنت. علماء قبلہ مفتی نور بخش سیدی صاحب اٹھا دا کھڑی دے زندہ بات نہیں بھی آدھا بھی آن دے واسطے ہیں. اے اتو نہ اٹھے کرو وچو علماء دا احترام کیتا کرو. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید. فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. بہو اوکھے ہیں رب کرم چکر.
علاقے والے ہو بہت بڑا مجمع ہے میں دعا پیا کرے نا جندا دل ہوئے آمین چاکھے بہت اوکھے ہیں ربا کرم چا کر آمین تے اس ذات قدیر دا واسطہ ہے جے کو عرش تے صدقے دیدار کرایو او بدر منیر دا واسطہ ہے بھلا ہوئے بدر منیر دا واسطہ ہے ہر دھی بھین دی عزت محفوظ ہوئے تے کچھا در تطہیر دا واسطہ واسطہ ہے اساں سارے دیئے محفل قبول چکر میرا مالکہ تے کچھ شبر تے شبیر دا واسطہ ہے سبحان اللہ شبر تے شبیر دا واسطہ ہے لین عبد الرحمن دی عمر درادی واسطے سونی زندگی واسطے پیا پڑھتا این ہے تے غین کہیں نہیں دکھ ڈھیرن تے چین کہیں نہیں او بندے کوئی پتھر سمجھی جیندے دل وچ حسین کہنے سبحان اللہ تیرے نال والے چار بندے ہاتھ نہیں جاتے ہوتے کوڑے دے بیٹھے نے انہیں کو آپ اتھائی گواہ تھی وائے میں حسینی این ہے تے غین کہیں نہیں دکھ ٹھیرن تے چین کہیں نہیں او بندے کوئی پتھر سمجھی جیندے دل وچ حسین کہیں نہیں حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ قرآن با اخلاق گواہ حسنت جمیع خصالہ صدقا یقینا راسخا صلو علیہ وآلہ جدا دل کرے مل کے پڑھے جا اللہم صلی اللہ صلی اللہ پسینہ ہی صاف کر دے میرے نالی اللہ اباشا نہ کھینا اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی تو بال بالی پائی قابو تھیا بیٹھائی تیرے ہاتھ کی تھائی نہیں ویندے صلی اللہ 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 مدنی موہن امناند چن شیریں بدن شاہ زمن خوشبو بدن اتری چمن اتوی وطن صلی اللہ کیا بات ہے کیا بات ہے صدقے سبحان اللہ رحمت والا مدنی آیا اے جھان مٹھا کہیں نہ نٹھا دل دی دوا من دی غذا اکھدا حیا پڑھدا خدا صلی اللہ فرشاں تے آئے رنگ تھے سوائے اجڑے وسائے چن بھن نکھائے جت کھڑ علائے سجکو والائے چادر بچھائے دشمن سڑائے سینے جلائے کلمہ پڑھائے صلی اللہ جڑے ہاتھ چاہی بیٹے میں صلاحات خالی نہ ملے صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی صحیح اور خیال ہے جو بیٹھے نے عاشق نہیں کہ نہیں بولے سن تو سن کھایا تھا صحیح جدا نہیں بولے سن محفل چاہی وے سے صلی اللہ ایک وڈو سال کا نہیں جان گا صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ ابتک عتیق شفیق رفیق لعیق انیق طریق داماد ابو بکر صدیق صلی اللہ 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 شوکتا میں کو پڑھانے تھلے والے قریشی اپنے ہیں صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ مہتاب آفتاب در نیاب نبیان دا نواب صاحب کتاب عالی جناب عزت معاب وارث عمر بن خطاب صلی اللہ صلی اللہ سینا کالا گولی صاحبہ صلی اللہ طبیعت ملا صلی اللہ یا کچھ نہیں بھی ملتا طبیعت نہ ملا صلی اللہ صلی
صلی اللہ صلی اللہ صلی اللہ عنوان اعلان بیان زبان مکان لسان ساری جند جان عرش دا مہمان نبیاں دا سلطان صاحب قرآن وارث عثمان بن عفان صلی اللہ صلی اللہ واہ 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 صلی اللہ صلی اللہ کاندھ نال کھڑ کے سبحان اللہ کھڑا لا تو انہاں کنے بہو چنگائی جڑے ایویں آئے بیٹھے جویں میری قبر تے آئے بیٹھے ہو میں صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ علی ولی تقی نقی اخی صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ بن دل بر شکل جہان آیا واہ واہ کیا کہنے سبحان اللہ سلامت مانگن سبحان اللہ بن دل پر شکل جہان آیا تھوڑی ای کو گھٹ کر میں کوئی مزہ آوے بن دل پر شکل جہان آیا ہر صورت عین عیان آیا کتے آدم تے کتے شیش نبی کتے نوح کتے طوفان آیا کتے یحییٰ تے کتے زکریا کتے موسیٰ بن عمران آیا کتے عیسیٰ سے الیاس نبی داؤد کتے سلمان آیا ابو بکر عمر عثمان کتا اسد اللہ کتے شان کتا کتے حسن حسین شہید تھے کتے مرشد فخر جہان آیا کتے احمد شاہ رسول آنگا محبوب سب مقبول آنگا استاد نفوس حقول آنگا سلطانہ سر سلطان آیا تنزیل کتا جبریل کتا تورات زبور انجیل کتا آیات کتا ترتیل کتا سبحان اللہ واہ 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 آیا میرا خیال ہے میں تلے فقیر محمد آونیا ہمسائے نرازی دے وینے ہاں سبحان اللہ تنزیل کتا جبریل کتا تورات زبور انجیل کتا آیات کتا ترتیل کتا حق باطل دا فرقان آیا خاموش فرید اسرار کنو چپ بےہودہ گفتار کنو نا غافل تھی غفار کنو ایہو لارے بھی فرمان آیا میرا عشق بھی تو سبحان اللہ ماشاء اللہ کیا کہنے واہ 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 ماشاءاللہ ماشاءاللہ قرآن مجید وچ 88 جہاں آیا کھڑے کتھائیں ولی آیا کھڑے کتھائیں اولیاء آیا کھڑے 88 مرتبہ کتھائیں علی ولی آیا کھڑے کتھائیں صالح دا لفظ آیا کھڑے کتھائیں ولایت دا لفظ آیا کھڑے اور 100 جگہ ایسی ہیں جتھاں اللہ پاک نے خود اپنے ولیوں دا تذکرہ قرآن وچ کیتے تساں لفظ ضائع نہ کرو میں نوکری شروع کر دیتی ہے میں تو کو طبیعت اپنی دکھاونا چاہنا بھی میں مویا ہویا نہیں میں جیندہ ہویا ہوں میں آکے 88 مرتبہ میرے بچوں ولی دا لفظ اولیاء دا لفظ ولایت دا لفظ قرآن چایا کھڑے اور 100 مرتبہ اللہ پاک نے بل واسطہ یا بلا واسطہ اپنے پیارے دا ذکر کیتے تسا اتھو اندازہ کرو ہر عرس وچ کم از کم ایک خطیب صاحب عالم صاحب آیت پڑھ دے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم شاباش تو صحیح بولو بھائی ولا هم یحزنون بے کو قرآن دی قسمیں علیہم ولا هم یحزنون ایک مرتبہ نہیں اے 12 ربیع الاول دے صدقے قرآن وچ 12 مرتبہ آیت آئی کھڑی کیا بات ہے تواڈی سبحان اللہ سے سبحان اللہ سبحان اللہ کیونکہ اور سے مقدس کی محفل ہے میں چاہنا تو کو دساواں ولی دی نشانی کیا ہے ہندے واسطے میں او قرآن دی سورت پڑھی ہے جڑی تقریباً ہر مومن مسلمان کو یاد ہے اللہ فرمائے والعصر محبوبہ میں کو تیرے زمانے دی قسم ان الانسان لفی خسر انسان گھاٹے وچ واللہ اللہ فرمائے الا الذین سوائے انہاں لوگاں دے اللہ کیڑے فرمایا آمنو جڑے میرے اوتے ایمان کھڑنا ہے وعملوا الصالحات وال چنگے کام بھی کریں دے تیجی نشانی وتواصوا بالحق تے لوٹے نہیں بن دے وہ حق پہ چل دے
یہ ہوتے بندے گھٹ بولے وے چلو میں سبحان اللہ آکھڑے نا ہاں وتواصوا بالحق حق تے چل دین وتواصوا بالصبر تے صبر بھی کریں دین یہ چار نشانیاں جدے پلے ہیں نا اگر او کری جائے تو غلام فرید بنویں دے ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اگر وہ کمبھار ہے تو حافظ خدا بخش بنویں دے جڑے حق جا کے سن لے بیٹھے ہوئے اگر وہ اوان ہے تو سلطان العارفین بنویں دے اگر دھوبی ہے تو سلطان عبدالحکیم بنویں دے اور اگر کھرا لے تو خواجہ نور محمد مہاروی بنویں دے ہائے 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 اگر قریشی ہے تو حضور نور محمد صحیح بنویں دے سارے فلیدیاں بھی چپی پسلیاں فقیر محمد بھیرا ولی دا دل بھی کھپے پاس ہوئی حل دے ولی دا دل بھی ولی اگر کھنے تا ہوں دے بھی رنگے بھی جو رتا خون نکل دے ولی بھی زمین کے ٹر دے مگر ٹور ٹورے جو فرق ہوں دے شرابی دی ٹور ہو رہے نبادی دی ٹور ہو رہے دلے دی ٹور ہو رہے نبی دے نوکر دی ٹور ہو رہے تلیں دا ہر کوئی ہے ایک تلیں دے اپنے معیار چپیا تلیں دے اکو دیکھ کے ایدہ تول ہو رہے تے اوندہ تول ہو رہے ماشاءاللہ ماشاءاللہ نعرہ مارنے دا نعرہ مارو مسکال نہ مارو نعرے دی ہاں محفل جگڑ دھال نہ مارو کئی صورت کئی حال نہ مارو نعرہ مارو تو نعرہ مارو نعرے دی مسکال نہ مارو سبحان اللہ ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آج استاد العلماء دے سامنے میرا دل ہے میں اون ولی دا ذکر کرا تیرا سیرہ ہی پڑسا گھوٹ جڑا نا گھوٹ دے نا دے ایک سیرہ پڑتا تے سڑ پڑسا علی دی شادی دا بیٹا بور کنی میں تھے بیٹے تُسا سار بور کنی میں تو کون آکھا تُسا صاحب بنجو تُسا میرا آکھا نا منو میڈی دے چٹی ڈاڑی بیٹھ تھی گئی نا بیستی لیکن تو کو میں نہیں یادا چلو خیر سے یہ آکھا نا منن تک کیا کر سکتے ہیں سے وہ آکھے نا سا اپنی جنگ تے کھڑے ہیں قریشیہ تو اپنی جنگ تے میں اون ہستی دا ذکر کرنا چاہنا بھامے اتھو والے بیٹھے ہوئے بھامے اتھو والے تے بھامے ہاتھ چھوڑ کے پڑھنا لے میں سارے دا ذمہ وارا میں سر اون ہستی دا ذکر کرنا چاہنا جیندی قبر تے ون کے غوث سمدانی شیخ لامکانی قندیل نورانی الشیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ بھی چلا کٹیا سبحان اللہ ماشاءاللہ ہائے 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 جڑے نہیں سمجھے انہیں کو کی میں سمجھاما یعنی کہ جڑا داتا علی حجویری رحمت اللہ علیہ دی دربار تے چلا کٹے کو معین الدین چشتی اجمیری یاد ہے ہائے ہائے سبحان اللہ کتنا سونا بیٹھا بولے نہیں اللہ تے کو سلامت رکھے خدا دی قسم میں اون ہستی دا نا چاہنی جیدی دربار تے یارہی آلے پیر چلا کٹیا اور سر چیلنج کر کے جعفر قریشی یادہ پہ او دربار او ولی دا ذکر کرنا چاہنا جیدی دربار تے وان کے آج بھی دعا کر درباری جو بعد چ نکل سے اللہ تیری دعا پہلے قبول کر کے نسی سبحان اللہ ماشاءاللہ شابہ شابہ تقریر میری تحفہ ہی وے تحفہ ہونا واسطے جنہیں کو پتہ ہے تحفہ کے قوہ دیں سبحان اللہ میں آدھا کیا پیا میں اون ہستی دا ذکر کرنا چاہنا جڑا عیسائیں دے گھر جنیا ہا کہ پیو اندے اوکو راہب کنے بن سکتا بھی راہبہ میرے پوتر کو پڑھا او پہلا سبق دیتا ہوا کہ پوتر آکھ سلاستن سلاسا آکھ ترائے خدا ہن ای بال آکھا کیا دا بیٹھے استادی ہوا کہ ترائے خدا ہن بال اٹھی کے کھڑ کے مدھے تو پکھر وہاں کیا دے استادی ہو اللہ احد تیرے ترائے حسن میرا ہک گئی شابہ سبحان اللہ صحیح سبحان اللہ مجھے دے ہاتھ پھیر میرے نالی اللہ رنگ لاوی میں آدھا کیا بیٹھا ادھا بیٹھا ہی جاگ کے بائے بطن مقدر تیرا ہی سونا تھی بنے میرا یارا میں آدھا کیا پیا وہ آکے میرا ہے تو خدا ہے اونے پیو کو سمجھے اے بال تیرا کہیں بلا دا ماریا ہے میں آدھا ترائے سارے خدا ہیں اے آدھے ہک کے او کن کنے پکڑے بال کو گھر کے
8 निभारा सुक्का टुकर सटेंदी रह गई है वो के अम्मा टुकर भमे दे ना दे खुदा है गई वाह वाह हाली ना चेंदा ही नहीं में को लोहड़ी कहनी मैं देखदा ना कितना तुसा बैठे हुए थे भाई क्या बात है तुम्हारी आखिरकार मां ओठर थइए बाल भजे एक दू त्राए चार तुहाडो हाली नहीं देदा तुसा ढाडे बंदे ही ने तुसा सोना बेटा सुन देवे इमरान में किने पढ़ा बाल खर्रो इने थुके ते पहुंचे उठा हाय हाय वो हस्ती कने पहुंचे जड़ा आप भी इमाम है जेंदा पियो भी इमाम है जेंदा डाडा भी इमाम है जेंदा परदादा भी इमाम है जेंदा झरदादा भी इमाम है आंखों थल्ले दे कुरैशियो तू दसा जाफेरा कौन है जेंदा पियो इमाम जेंदा आप इमाम जेंदा डाडा इमाम जेंदा परदादा इमाम मैं वो बंदे को उठा छुड़े सा जेंदा समझ के ना बोला ए ओ है जेंदा अपना ना अली रजा शाबाश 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 हट जा हट जा साल बाद मिलते हैं हट जा देखो मैं कुटेंदा नहीं ना मैं छोटी बड़े ना हट जा तू मेरा गवाह बन मते ना गवाह बना आहा सुभान अल्लाह इदा ना अली रजा है इदे पियो दा नाम मूसा काज़िम है मूसा काज़िम दे बाबे दा नाम इमाम बाकर है इमाम जाफर सादिक है इमाम जाफर सादिक दे पियो दा नाम इमाम बाकर है इमाम बाकर दे पियो दा नाम ज़ैनुल आबिदीन है ज़ैनुल आबिदीन दे पियो दा नाम हुसैन है ते हुसैन दा पियो अली है नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी जे हाथ बुलंद करके नारा तवज्जो है कि कोई ना अली दे नारे मरेदा बैठा तोड़े मुंह में खड़े दा जना मुंह बनसी मैं को दस दे सा साडे उते शक न करी गल पहले अपना डीएनए करा असा सुन्नी है सिद्दीक साडी जान है उमर साडी शान है उस्मान साडी आन है अली कुल्ले ईमान है ते यजीद पक्का बेईमान है हुसैन जन्नत दा सुल्तान है इहो अकीदा आला हजरत इमाम अहमद रज़ा खान है सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाहु अकबर अल्लाहु अकबर कुक्कड़ बाद कने वन्यो कुक्कड़ बाद बनसो कबूतरी बाद कने वन्यो कबूतरी बाद बनसो चरसी कने वन्यो चरसी बनसो ए जले के ना इमाम अली रज़ा कने इमाम अली रज़ा दी तारीफ होने जब बुद्धा मौलवी की में करे मैं तो कर नहीं सकदा निशापुर दी धरती दे जो इमाम अली रज़ा आए घोड़े पे बैठा ते घोड़े दी बाग पकड़ी मदार रस्सी नौकर ते 17,000 उलमा मसमाया ते सियाया जाके खड़े हन होले होले आदे हन इमाम अली रज़ा जरा मुखड़ा ता दिखा हाय हाय शाबाश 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 कोई कमजोर गाल कहे नहीं मजबूत ते मजबूत गाल बैठा करे ना एक बंदे के सोना इमाम अली रज़ा जरा चेहरा का दिखा ते उते को तो चलो देखूं तेरा परदादा ता मोहम्मद मुस्तफा हाउ को तो ना दिखो से तू तो चेहरा दिखा मैं तो दिखा जले बावजूद बैठे में तो मुसरूर आसी आपके चेहरे ते निकाब हा इने जो चेहरे तो कपड़ा लहाए मेरे इमाम अली रज़ा लोगे दी किबला चीख निकली है उन्हें के अली रज़ा इतना सोना है पता नहीं मोहम्मद अरबी कितना सोना है माशाअल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह शाबाश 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 संभल दे जी मेहरबानी सरकार जी मेहरबानी ए ओ इमाम अली रज़ा सरकार वे ही दे कने जो आए वाल इमाम अली रज़ा रंग छोड़े वाली को इमाम अली रज़ा रंग छोड़े हुण आखो जाफर कुरैशी आई वली दा ना ही दसा कुरान दा वास्ता मन एक गर्मी दी बहाने दी दूजा तूनी भी बहाने दा ना ता दसा इंदा ना चा दसा वा इंदा पहला खलीफा इवे हजरत सिरी सिकती रहमतुल्लाह अलैह और इंदा ना है असामा मजमे को अल्लाहु अकबर साईं आदम शेख के दसा इंदा ना ही बे हजरत मारूफ करखी रहमतुल्लाह वाह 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 माशाअल्लाह
ولیاں دی دربار تے کیا مل دے تو جون ککڑ باغ پیر دیکھیں دے وال ساڑے ہوتے نہ بن جانا دیکھو حلوے خور جو پیر ملے وال ساڑے ہوتے کابڑ کڑھے نہیں جڑا لے لے منگے پیو ہوندے دا اور سے لولا پیرے کھنے منگے وہ ہو رہی جڑا کربلا وچ پوتر نے کے آکے بیا مانگو حسین نہیں ماشاءاللہ ہائے ہائے سبحان اللہ سائیں مہربانی سائیں قریشی صاحبان راضی بیٹھے ہوئے سائیں میں قربان تھی بجا اللہ واحد دی قسم اے ہی بے حضرت معروف کرخی رحمت اللہ علیہ اور حفیظ الرحمن میں کیا دساں جڑے ویلے امام علی رضا دی نظر پئیے نہیں دے ہوتے نظر پئیے پتل بنا یہ سونا بنسا عملانا تا پتل ڈٹھے نہ سونے نہیں ڈٹھے سونا جڑے ویلے ونجے نہ سنار کنے ڈٹھا کر چھنکے دا کیویں ہے ہتھوڑا کیویں مریں دے ول بھاوڑ کیویں سٹیں دے والو کی تھئی بن کے کہیں دی نک دا کوکا بن دے کان دی والی بن دے ہاتھ دا کنڑ بن دے ایویں تو ہی سونا بن سے ہوں ویلے جڑے ویلے سارا تھلا ستا پیا اسی تے تو مسجد تے گیا کھڑا ہو سے سبحان اللہ سائیں سبحان اللہ ساری عیسیٰ نالی آرام کریں دی پئی ہو سی تے تو روزہ رکھی کھڑا ہو سے اور سارے ناچ کے دے بھٹے تو کھن کے دے ڈھلال دے قریشے تک پیسے دے نانگ بنے بیٹھے ہو سے تو لاکھ روپے وچوں 2,500 زکات دیندا پیا ہو سے ہائے تو ہوں ویلے سونا بن سے جڑے ویلے ماں کو اکسے امات دے دے قدمے وچ جنت رن کنے جنت کانی تو منگ دی ظلم دیندا سبحان اللہ کیا بات کتنا کچھ میں تو کو ہی ٹائم دیتی بیٹھا تو تا رمال ہی چھنڈ کی بیٹھی تیرا دماغ کتھا ہے معروف کرخی کچھ دیوتے جلے نظر پئیے ایک بندہ رات کو بیٹھے سویرے جو بیٹھے سی حضرت معروف کرخی سرکار دا متھا زخمی ہے ادھے ہیں سی رات کو میں چھوڑ کے گیا ہون متھا زخمی کی دی بیٹھے ہوئے خیر کہے آپ نے فرمایا نہ پوچھ وہ صحیح دسا ہو تو صحیح مہربانی کرو رات تا ٹھیک ہوئے عشاء ویلے رلے بیٹھے ہیں تو صدا متھا تے کھرانڈی جمعے کھڑے راتی تھیا کیا ہے تو میں نے نہ پوچھ آگے تے کو واسطہ ہے امام علی رضا دا کیا بات خیر جامعہ خیر المعاد مفتی احمد صدیقی صاحبوں نے رحمت اللہ علیہ قلعے تے پڑھے نے ہن تے میں بھی انہیں کنے تھوڑی دیر پڑھا او کبڑیل ڈاڈے ہن جڑے ویلے او کابڑ کرن ہن آزاد سلیمان تو سویدہ واسطہ معاف چا کرو دن چل پر تے جڑے ہوویں نا پاک باد بندے او مرشد کو مرشد سمجھے نے بھائی سبحان اللہ ہن جڑے ویلے کہ صحیح دساؤ تے صحیح راتی رات ٹھیک آگے مفتی اختر کو آکھ نمی آندہ حالی نمی آندہ ہی کو بند کر مفتی صاحبہ انہیں کو سنن دے کوئی مالا کانڈ نہیں کیا بیٹھا بھائی کو اغوا کر گئے گال کی تھائی مالو وہ پکڑو میں انہیں پورے سے میں نے پوچھا گال کی تھائی اے زخم کیویں تھے ہائے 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 معروف کرخی رحمت اللہ علیہ فرمیدن یار مجبور کریں دا پئی مرشد دا وسیلہ دیتے تا سن رات تے دے کنے واندہ تھیاں مسلح تے نفلی نیچے میں دل وچ خیال آئے اللہ اپنا گھر دکھاویں مدینے والے دا در دکھاویں بس ایویں جو دل وچ خیال آئے اللہ دی رحمت وسیع پہلے مدینے گیا والمدینے تو مکے آیا طواف کیتے میں صفا مروہ تے صحیح کیتی میں جڑے ویلے زمزم دے کنویں تے گیا بے بھی کھڑے ہن مائیں بھی ون کھڑا تلکن جو تھئی ہے سر تلو تے لگے نشانی رہ گئی ہے وہاں کہ صحیح رات ہی تھئی ہوئے تے راتی رات مکے مدینے جو تھی آئے وے آفر میں دینے میرا کمال نہیں میرے مرشد امام علی رضا دا کمال ہے ہن
मौली साहिबा दाढ़ी को भी हाथ ला ते ईकने सोहना चुब्बा भी पावे हा अगर नारा चलावे आ मैं विचो दुआ करा हा कह कप नाल कम नहीं भी बनदा जे तोनी विच ज़हरा दा बाबा राजी ना होवी और मैं जरा ठहर बन मैं को उड़न दे मैं को बर्बाद करन दे ईमान नाल दसा मौली साहिबा जड़ा इमाम अली रज़ा दा नौकर होवे राती रात मक्का मदीना देख सकदे ते उंदा डाडा मुहम्मद अरबी रात को मेराज कीवे नहीं कर सकदा माशाअल्लाह हाय हाय सुभान अल्लाह सरकार मेहरबानी मैं मारूफ करखी दा ना मजा दा बेवे के कहना हाली मजा अगाई वे तुसा कामू थी बाओ जेड़े वेले आवे मैं को दस दी वाए ओ मारूफ करखी दा ना चाचे भी हाय हाय हजरत मारूफ करखी दा ना चाचे मी रहमतुल्लाह अलैहि दा इमे जो खलीफे नाल वेंदे पैन कोई 250-300 बंदा शराब कबाब विच मस्त तेरी जवानी दी कसम हुल्लड़ बादी खड़ा करेंदे ते आप दा खलीफा दे हैं सही देखो इराक दा शहर 250-300 बंदा इकट्ठा शराब खड़ा पींदे कोई इना वास्ते बददुआ करो कोई इमाम अली रज़ा दा नौकर हा आसमान दा मुंह करके दे अल्लाह ए शराबी जी में आज खुश ने ए कब्र विच भी खुश होवे जन्नत विच भी खुश होवे अल्लाह अल्लाह मैं नौकरा सही मैं नौकरा थोड़ा तुझे नस्लां जीवन और मेरे अमीरुल मुजाहिदीन दा नौकर थोड़े बच्चे जीवन जेने इमाम अली रज़ा दे नौकर मारूफ करखी रहमतुल्लाह अलैहि दुआ कीती है हफीजुर रहमान में को हाफिज खैर मोहम्मद दी कसम ओ जेने शराब पींदे खड़े हन शराबां दे मट त्रोड़ सके ने भज के मारूफ करखी दे कदमे विच ढड्डन आदन साको नबी दा कलमा पढ़ा सुभान अल्लाह नबी दा कलमा पढ़ा तकरीबन 300 शराबी कलमा पढ़ी खड़े ते एक बे दे कान लगे खड़े आप मुस्कुरा के दिन वे कलमा दा पढ़ के देवे वे दाल ही खेड़ा करेंदे खड़े वे उन्हें आगे सुचेंदे खड़े आए जिंदा उम्मती इतना सोना है पता नहीं ओ नबी कितना सोना होसी ओ थल्ला ते बह के सुन वाला ओ मेरे हजूर ख्वाजा सईद नूर मोहम्मद सईदी और से अहमद वाला आ फरमाते हैं आंख होता तो को नबी दा दीदार करावा जा माशाअल्लाह हाय हाय करावा जा दीदार उन्हें के दई ओ की में थी सही है जवल बगदाद है वला 250 साल का हजूर को ठीक है पर्दा कीते हुए ते असा की में देख सो आपने फरमाया है मेरा काम है तू आधा काम कोई नहीं और जड़े 9 बजे दे आए बैठे वे गर्मी विच 1 मिनट वास्ते आंख बंद करो जा मत्तन ज़हरा दा बाबा जड़े हंजों दे सदके असा गुनाहगारां ते करम करे जा उन्हां आंख बंद कीती है मारूफ करखी सरकार मदीने दो मुंह करके आदे या रसूल अल्लाह इत्था तक मैं खेना या दीदार तुसा करो जा ओ जड़े वेले आखे ने मदीने वाले दीदार कराए आंख बंदे ओ मियां दीदार करें दे खड़े न ते आप आदन सुनाओ हुसैन दा नाना की हो जिया है ओ मुस्कुरा के नहीं रो के आदन अल्लाह गवाह है ओदा जोड़ कोई नहीं ओदा जोड़ कोई नहीं 1 2 3 4 अल्लाह गवाह है ओदा जोड़ कोई नहीं ओदा जोड़ कोई नहीं अल्लाह गवाह है ओदा जोड़ कोई नहीं ओदा जोड़ कोई नहीं बेमौसमिया जो खजियां उगावे बेमौसमिया जो खजियां उगावे बेमौसमिया तू हाथ मिला मैं तेरी मुंदरी नहीं खिंदा अल्लाह रंग लावी ते कोई सोहनी लगदी है अल्लाह गवाह है ओदा जोड़ कोई नहीं ओदा जोड़ कोई नहीं जड़े पीछा खड़े में चिट्टे कपड़े वाला बाला पक्खा
ہی پڑھ چا اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں اوندا جوڑ کوئی نہیں شوکت ٹھہرے لین میں کو پڑھانے جیندہ ایک اشارہ چن چیر دے جیندہ ایک اشارہ چن چیر دے جیندہ ایک اشارہ چن چیر دے اللہ پاک جسنو علی ویر دے اللہ پاک جسنا علی ویر دے اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں اوندا جوڑ کوئی نہیں تے داغ دتی ہے دل کریندا پہ لین پڑھا علی نال جیندا رجو چنگا کوئی نہیں او بندے دا اصلو لہو چنگا کوئی نہیں ذکر علی وچ منہ چا وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں واہ واہ سبحان اللہ ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت میں معروف کرخی دی ایک بھائی کرامت دی تو کوئی سنا نہیں میری منت کرو میری منت کرو ساڑھے معروف عامل و کامل حضرت پیر شاہ نواز قادری صاحب آپ قصبہ منڈل ایسے ہستیاں آج تھلے کے آیا بیٹھن قرآن دی قسم جنہیں کو لوگ دیکھن واسطے سکھ دیں سبحان اللہ اے علماء کرام استاد العلماء تشریف فرمائے نے متن اے سمجھو بھی قریشی ہو تواڈا کمال نہیں جنہیں دی نسبت دا اور اسے ہنہ صدایت آئے بیٹھے ہائے ہائے سبحان اللہ صحیح سبحان اللہ توجہ ہے کہ کوئی نہ میں معروف کرخی سرکار دا نا جاتے میں اللہ میں بغداد دے گلے میں جو ویندے پہنتے ہیں کو ککڑ باز جڑا ہے نا جی ککڑ پلیندہ بیٹھے ہون بندے توجہ میں متن فیضو نکلے بولوی دے منہ وچوں فیضو نکلے میرے وچوں فیضو نہ نکل سی ہاں فید نکل سی ہائے ککڑ پلیندہ بیٹھے حضرت معروف کرخی میں جو شوقت گزرنا آپ نے فرمایا وعدہ کیا حال ہے وہاں کہ جی آسے کیا آپ نے فرمایا کیا کریں دا بیٹھے وہاں کہ لے دے دا پہ ککڑ بیٹھا پلینا ککڑ آپ نے فرمایا چوکھے سال تھی کہ وہاں کہ نہیں اصلی شوقین ہوں خواب جی ککڑ دے دوں آپ نے فرمایا ہون چوکھے سال تھی کہ وہاں کہ بچہ ڈانڈا ہو سمالے ککڑ کے نہیں گنے فرمایا چوکھے ہی نہیں وہاں کہ میرے کنے 70-80 ککڑیں تو سارے نسلی ہیں فرمایا نسلی ککڑیں دی نشانی دا پتہ ہے نسلی ککڑیں دی نشانی دا پتہ ہے وہاں دی نشانی دا پتہ ہی ہو کہ پوچھ لمبا ہوں دے تاج اتے ہوں دے آپ نے فرمایا اے نشانی نہیں ککڑ وچ ترے نشانیاں ایسا ہیں اگر تیرے وچ ہومیں نا تو بندہ قیمتی ہومیں سبحان اللہ ہائے سبحان اللہ ترے نشانیاں ہومیں نا تو قیمتی ہومیں نا وہ ککڑ والا نشانیاں میرے وچ فرمایا جی اگے کیویں آپ نے فرمایا پہلی ککڑ جڑا نسلی ہے اون دے وچ عادت ہے او سخی بڑا ہوندے اور دوسری ہوندے وچ عادت ہوندی ہے ککڑ بہادر بڑا ہوندے مگر شرط ہووے نسلی لگی تریچھی فرمایا تریچھی نشانی ککڑ اصلی ہومن دی ہے ککڑ غیرت مند ہو گئی بجڑے سن دے پے تواڈی کیا بات ہے گال تے ککڑ دی ہے اور میرے نبی دا فرمان بھی ہے آپ نے فرمایا صحابہ ککڑ کو چھمک نہ ماری کرو یا رسول اللہ کیوں فرمایا ہی واسطے نہ ماری کرو اے عرش جو بانگا سن کے فرشتے دے دا ہے میاں واہ ماشاءاللہ ہائے آپ سبحان اللہ بھائی تواڈی کیا بات ہے فرمایا ترے آتاں تے وچ ککڑ آیا ہوویں وہاں کہ کیویں آپ نے فرمایا پہلی ککڑ نسلی جڑا ہووے نا او سخی وڈا ہوندے وہاں کہ کیویں فرمایا ہونے دیکھ چا اگے کیویں آپ نے فرمایا چودے ہی سڑ چا ککڑی بھی سڑ چا وچ ککڑی کھڑا دے اصلی ہووے نسلی ہووے تو ایویں دانا سٹ دیکھی او آپ کہنا کھاسی آسے کھاؤ میری خیر ہے جڑا پوترے دا ٹکوری دب بنجے دے مجھے دے ہاتھ رکھ کیا کیسا خاندانی ہے کوئی خاندانی نہیں تو کھوا کھاون دی مشین ہے سبحان اللہ جی سبحان اللہ وہ جڑا بزرگیں دی روٹی بھی مغرب ویلے کھس کے کھا
کو کون آکھے میں بے نسلی آیا بیٹھے اور بندے کو دیکھنے تو دسترخوان کے دیکھو بندہ کیڑا ہے راکھواں پالی پیوے یا نسلی پالی پیوے آپ فرمیدن ککڑ دی عادت ہے نسلی ککڑ ہوئے تب ککڑ کو آکسی چوجے کو آکسی ہینے کو آکسی تو سا کھاؤ میں نہیں کھائے رے وہاں کیسی دوچھی عادت فرمائے دوچھی عادت ہے باہوں توجہ نہ روزانہ میلے بندے نہ روزانہ پتان بندے نہیں نہ سونی داڑھی مبارک آلے نہ روزانہ ملاح آندے گال قسمت دی معروف کرخی سرکار فرمینن ککڑ دی دوچھی عادت ہے ککڑ بہادر ہو سی شرط ہے کہ ہوئے نسلی آئے ہائے نسلی سارزو سا دیکھنو میدان چ لڑ جو پہ تے ککوڑیا کو وڈا سا رہے تے اے بھامے حفیظ الرحمن ہار بھی گئے نا ای میدان نہیں چھوڑا آئے ہائے تو سا ہاتھ جاتے تو شکریہ ادا کرنا چونج تروٹ پئیے میدان نسی چھوڑیا اکھی کڑھیج گن میدان نسی چھوڑیا اور پارن رہ گن کے بھامے نیرت تھے جوان لڑدا پہ کر کے میدان نہیں چھوڑے دا آپ اندازہ کر تیرے وچ نسلی ہومن کا والدسا نہیں تو میرے کنے نسلی ہی نہیں ایک نسلی او ہے جکو آلہ حضرت عظیم البرکت آدینی بیا نسلی او ہے جکو غزالی زمارہ دیئے دوران آدینی بیا نسلی دیکھنے کا دادا مثال امیر المجاہدین جکو آدے ہیں ساری حکومت ایک پاسے میں معذور ایک پاسے کھڑا ہی دی حق کے واہ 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 نارا ڈھلا مرے لے خیر کا ہے ہاتھ بلند کر کے بھامے جو دکھا تو نیٹھال ودے ہیں والوی لبیک دے نال ودے ہیں مولی شیطان تو سنن نارا لبا مطلب ٹھکیج بوگو کو بڑی گال ہے اساسا ٹھکیجوں میرے میں 7-8 دفعہ میں بھی حد میں آیا مگر ہیں جو بے وار سے تو کہہ نہیں سی ایسا وار سے آلے ہیں بھامے جو دکھا تو نیٹھال ودے ہیں والوی لبیک دے نال ودے ہیں میں کالے او قابو کھوائے میری جماعت دا بانی میرا رضوی میری جماعت دا بانی میرا رضوی حق دی آواز نشانی میرا نشانی میرا رضوی دے نال خوشحال ودے ہیں رضوی دے نال خوشحال ودے ہیں والوی لبیک دے نال ودے ہیں حیاتی کریا کو سبحان اللہ ککڑ دی پہلی عادت سخی ہوندے دوچھی عادت ہائے ہائے دوچھی عادت بہادر ہوندے میدان دا بھاڑی نہیں ہوندا شیر ہوندے انہاں کہتے ککڑ دی تریچھی نشانی کے لیے اللہ رنگ لوے اچھا میں یہ سمجھے شاید میں کو آدھی چل اٹھی ہٹ وج میں نعت پڑھنی ہے اچھا مہربانی آکھو سبحان اللہ توجہ ہے کہ کوئی نہ صحیح آپ نے فرمایا تریچھی نشانی کے لیے بھائی توجہ تریچھی نشانی کے لیے جڑے پیچھے ہاتھ چاہتی بیٹھے میں تو زبان میں نہ چاہوں میں توڑے تے راضی ہاں آپ نے فرمایا تریچھی نشانی یہ ہے نسلی ککڑ غیرت مند ہوندے غیرت مند ہوندے اپنی مادی نال راسی کوئی بیا ککڑ دیکھے برداشت نہ کرے سی اٹھائیں پھا پھا آئے ہائے سبحان اللہ بے دی ککڑ کو دیکھ سی کہنا اپنی دیکھا نہ دے سی ہیدہ مطلب ہے جڑا آپ اتھاگڑ ہوئے اوکو کیا بتا جعفر قریشی ایک بار کے 7 منٹ تک کیڑی گفتگو بیٹھا کریں دے اور ککڑ چ غیرت ہے اور نسلی ہے اگر تو بھی اصلی امتی ہیں تو محمد دا نوکر بان تاکہ زمین آنکھیں میں دے ہوتے نبی دا نوکر تردہ میں سبحان اللہ واہ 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 اے او معروف کرخی وزرگار جند نال پورے عراق آلے پیار کریں یعنی کنہ وجہ کاکا معروف کرخی او ہے جے کو پورا عراق پورا ایران پیار کریں دہا زرتشت بھی آپ دے گالے ہن عیسائی بھی آپ دے گالے ہن یہودی بھی آپ کنے آنے ہن جڑے ویلے انتقال تھی ون پہ فرمیندن سیری سکتی کو سیری سکتی جڑے ویلے میں فوت تھی ونیانا
میری میت رکھ دینی جنہیں دا میں ہاں نا میں کو او چیسن بیا کہیں کنے میں چبسا کہنا سر انٹرنیٹ دا زمانہ ہے اسا جڑی گال کرنے ہیں دنیا چیک کریں گے سر وہ چوکے چھکے ختم جڑے بہ کے سپیکر تے رہ دے دے آسے وہ نہیں تھی سکتے ہیں اپنے مسلک دی اگر کوئی ترقی چاہندے وے تو وہ گال کرو جندے وچ قرآن ہوے نبی دا فرمان ہوے بے شک سبحان اللہ وہ زمانہ چلا گئے وے مولوی صاحبان دے آ کے بندے قتل کر دینے ہن تو مکھی نہیں مرے دے ساڈے آ کے دے میں پچھلے علماء دے خلاف تے گال کرے سا حالی گال میری اتھو بدی ہو سی تو سب پہلے سمجھ وے سو مولوی کیا بیٹھا آ گئے یہ 4 بندے نہیں 40 بندے میں بہ کے فیصلے کرنے والے لوگ ہیں تلے ہی واسطے بہ بندے وے ساری قدر کریں دے وے اسیں قابل گئے نہیں میں سر کیا دا بیٹا فرمایا آسن سارے میری فکر نہ کری پیار جو میرے نال کرے نہیں ہن سارے میں کو چاہ او سکسن میں جنہ دے وچ ہاں چاہوا قرآن میرے سر تیرا زرتشت آئین انہیں میں چاون دی کوشش کی تھی نہیں چلیا عیسائی 6000 آئین انہیں چاون دی کوشش کی تھی نہیں چلیا یہودی آئین میرا بیٹا انہیں چاون دی کوشش کی تھی معروف کرخی نہیں چلیا میں وہ بندے کو سلام کرے سا جڑے ویلے بولے سی جڑے ویلے آئین نہ محمد دے نوکر سبحان اللہ ہائے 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 سبحان اللہ جڑے ویلے آئین محمد عربی دے نوکر انہیں میں جو چاہتے آپ مونٹھے تے ہن لوگے کنے قبلہ لوگے پوچھے سناؤ میاں معروف کرخی دا وزن ہاں صحیح کے کہنا مسلمان آدھر پتہ ہی میں لگتا کہ میں ایسا غلاب دے پھول کو جاتی میں دے ہے سر ماڑے میں جو کرانٹ آندا پیا ہوئے تو اتھا بورڈ تیرے گھر کرانٹ نہ ہوئے تو باب ڈالے نہ نہیں لڑی دا اپنا بورڈ ٹھیک کریں دے اپنی وائرنگ ٹھیک کریں دی ہے جائز دی سیم چالو ہوئے موبائل تیڑا خراب ہوئے تے کابڑ کڑھے 1.5 والی ترے میں تے میرا موبائل نہیں چلدا واقعی بندے دا بچہ بن تیرے موبائل چ خرابی ہے تیرے وچ خرابی ہے اتھائیں منڈا چوک غزالی زمان راضی ہے دوران تقریر بیٹھے کرنے آنتے حاضر ناظر دے مسئلے تے بیٹھے ہاں اون علاقے دے تے ان علاقے دے بندے چھوڑیں دے تک ہے نہیں اٹے کہاں کرنے آپ حاضر ناظر تے گفتگو بیٹھے کرنے تے ایک مولوی بے بندے کو آگے ذرا اٹھی گاڑی کو آگے حضور حاضر ناظر ہم تا ذرا دکھال او کو سختی بدھا دے اٹھی گڑا واقع غزالی زمان سے ملخاقو تا دسو کتھائن حاضر ناظر آپ نے فرمایا باہ بانی او باہ گیا آپ نے میں باہاں تو کپڑا چاہتا فرمایا درود پڑھو انہاں درود پڑھا آپ نے فرمایا ہون مدینے دو دیکھو سارے مجمع ڈٹھا نظر انہیں کو آیا جنہیں دی ویرنگ ٹھیک ہے واہ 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 ماشاءاللہ وائرنگ ٹھیک ہے او مولوی بیٹا آگے میں زارا بازارا بازارا بوزارا بازارا بزادارا بنا بندہ میں ہے یا ہویا پڑھدا انتا انتما پڑھدا انتنا پڑھدا میں کو تا نظر نہیں آیا آپ نے فرمایا اے زارا زارا بولا مننال نبی نظر نہیں آلے دل میں پہلے زربلا میل کٹھ وال محمد کو نظر آسیا ماشاءاللہ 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 میں اے شان پڑھن مناسب سمجھتا ہمیں میں کو نہ گھوٹ آکھے نہ میں کو صابر حسین آکھے میری ایک عادت ہے بھامیں ناراض تھی وہ بھامیں راضی جنہیں دا جلسہ ہے انہیں دا ذکر ہونا چاہیے ہون اجازت دے وہ ایک شادی دا تو کو قصیدہ سناما چاہتا والو انہاں دی ایک گال سناما چاہتا توڑی سفر دا جڑا ہے جی پیمانہ ہی لبریز نہ تھی وے اور استاد اللہ بار نور بخش سیدی صاحب ساڑھے اے میں سمجھو میرے دادا استاد ہے اب بندہ وہ جڑا قدر کرے نا نسلی بندے قدر کرنے انہاں دے شگرد جڑے نا وہی میرے استاد ہے میں سار واٹس اپ تے ویدہ پیا ہوا تے میں کو بندہ حکم چکرے جعفر صاحب تو صحیح موضوع تے بولنے میرے ذہن چ نہ آیت ہوندی ہے نہ کوئی آیت شان نزول ہوندے ہو والی نہ ایک شگرد نے میاں والی ہونے تو میں انہیں کو فون کرے نا وہ فٹ میں کو ڈسے اسا سر علم حاصل کیتے میں قرآن شریف دی آیت پڑھا میں کوئی یاد نہ ہوئے اے بال بیٹھے میرا حفیظ الرحمن سیدی
دودھ پتر ہیں تیرے میں کیا تے کو سنے دا نہیں دسا بے شک انہیں میری کوئی یا پیسے لیے میں تھوڑے کنے سیٹ کروا گھندا تک ممبر دے نہ بھولا صحیح ہے کتابت ہے ہی چیز دا نا 4 تقریر تو میں نہیں کریں گا میں ہفتے وچ 40 ہی موضوع نواں پڑھدا ماشاءاللہ بے شک کیا بات ہے کوئی شک نہیں ہے جڑے ساڈے اوتے خرچے کرے نا ساڈے کنے گھندے بھی ہیں کچھ امان اللہ میری توبہ مہربانی کرو نہیں تھے دسنا تو چاہیے نا تو ساڈے منہ سے نہیں ویکھدے ہاں سے تواڈے واسطے بہت دعا کرنا اللہ تہاڈی عمر دراز کرے ساڈا سرمایہ امان اس پر دم دور دے کرنا سیریس تھی بھائی یہ تواڈی کیا بات دکھنے کارن جئی ہم سولا سانگ سمئی ہم جم دے لا دی پنڈ بلا دی چئی ہم چاٹھم کئی ہم کیا بات ہے ایک خطابتی میں نہیں مل دی اندے واسطے بھی دھکے کھامنے پونے بے شک ایک قصیدہ سنو چاہو گھوٹ کتا ہے بیٹھے گیا عبد الرحمن بیٹھے چلو وہ والا مووی تے سنا رہی بھائی شادی ہے مدینے وچ کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے کیا شادی مدینے براتیاں وچوں وڈا براتی ہے ابو بکر صدیق پاک کیا شان ہے صدیق دوجھا شادی دا گواہ ہے جناب فاروق اعظم اور جائے شادی دے ولیمہ دے ون دا اعلان کیتے وہ ہے ذی النورین ذی الحجرتین ذی البشارتین قرآن نے قسم تے براتے وچوں کتھیں حضرت سعد ہے کتھیں حضرت سعید ہے کتھیں حضرت طلحہ ہے کتھیں حضرت زبیر ہے کتھیں عبد الرحمن بن عوف ہے رضوان اللہ علیہ مجمعین برات ویندی پئی ہے اتھا تا گھوٹ ہونے نہ گھوٹی چرسی براتی کھویلو چٹیلو مریلو تے او شادی ہے علی دی نہیں چینے تو سب بول رہا ہوں میں بولے دیوے میرا خیال ہے تھک گئے وے ان توڑی بینٹری 15 تو تلے تلے رتی تھی گئی ہے ٹھیک ہے نا جی میں کیا دا پیا گھوٹ ہے علی براتی ہیں صحابہ آنکھو جعفر قریشی برات کہندے بیڑے ویندی پئیے سبحان اللہ کہندے بیڑے ویندی پئیے اون دے ویڑے ویندی پئیے جندے ویڑے وچ جبرائیل امین وہی گھن کے آندے سبحان اللہ کلی کلی نکل نکل علی کلی کلی نکل نکل علی مصطفیٰ کا ہم سفر درود شریف پڑھو بآواز بلند میں آپ اگا دی گئی پڑھتا قابو تھی بیٹھا ہے اے میاں بہاول شاہ دا پوترے ماشاءاللہ ہاں بھائی شادی کے لیے حضرت علی دی شیر نر دی فاتح خیبر دی فاضل انور دی ابو طالب دے پسر دی حسنین دے پیدر دی شادی یوں جوان دی وے بلا ہے جڑا کھاندا جاؤ دی روٹی ہے پٹیندا خیبر دی چوٹی ہے ہائے سبحان اللہ صحیح سبحان اللہ ہن میں دیکھ سا براتی کیڑے آئے بیٹھے وے تے سنن والے کیونکہ سیرا سناون دا بھی طریقہ ہے تے سنن دا بھی طریقہ ہے ہن جڑے بندے دا منہ ہی ہوے او کو کیا پتہ میں کیا دا بیٹھا قبلہ میں برات ٹر رہی ہے تے حضرت بلال کنے کئی پوچھے و سنا میاں گھوٹ کیڑا ہے برات کیڑی ہے حضرت بلال دن علی نے سہا پایا ہے نبی نے بدھوایا ہے علی نے سہا پایا ہے نبی نے بدھوایا ہے علی نے سہا آیا ہے نبی نے بدھوایا ہے ویڑھا نبی دا شادی علی دی ویڑھا نبی دا شادی علی دی سارا مدینہ توڑ آیا ہے
पाया है, नबी ने बधवाया है, अली ने सेरा पाया है, नबी ने बधवाया है। अच्छा शादी साडे बाल दिए शेरा रुल्हाली दा विसंदे अली दा मुल्तान दा या किथां दा जिवें पिया शादी अली दिए शेरा केड़ा है ई शहर है दिया सोहनियां लड़ियां विच कुरानी आयत जड़ियां ई शहर है दिया सोहनियां लड़ियां विच कुरानी आयत जड़ियां जन्नत तू फुल पत्तियां लेके पूरा इस तक बालक खड़ियां लोगों ने बढ़ाया है, साहबा ने पवाया है, लोगों ने बढ़ाया है, साहबा ने पवाया है। सारे सहाबा रल के सजड़ो नारा अली का लाया है, अली ने सेरा पाया है, नबी ने बदलाया है। बाला पिछा हथ जाती खड़ाई मेहंदी भी लई खड़ाई अल्लाह ते को रंग लावे डाढ़ी सोहनी मेहंदी लगदी है। सवाल करो जाफर कुरैशी अली दी शादी जो है इंतजाम कहें कीता हा अज भी रिवाज चाचे भी कुछ देनन मामे भी कुछ देनन यार भी कुछ देनन अली दी शादी दा एहतमाम कहें कीता हा पुलेसी ओ जिंदा अकीदा मेरे नाल मिलदे हर बंदा नहीं बोल सकदा अली दे सारे साथी संगती खुशियां दे विच भी शाबाश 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 अली दे सहारे साथी संगती खुशियां दे विच भी शादे सिद्दीक उमर प्यार पे लगो दिल अज भी सिंधा पाइंदा बात उस्मान नारा लाया है उस्मान नारा लाया है ने फरमाया है वलीमा सारा मैं भी देसा मेरे हिस्से विच आया है अली ने सेरा पाया है नबी ने बधवाया है अली ने सेरा पाया है मैं पढ़ा ए बाल दी जो शादी थी नी पईए ईदे वालिद कने भी बंदे पुरसन मियां रिश्ता बड़ा सोहना थे केंदी मर्जी शामिल है और मियां सोहे साहब कने भी पुरसन मियां बेटी जो टुरेंदा पई केंदी केंदा मशवरा है नाने दादे दा प्यू मां दा केंदा मशवरा है कई पूछे या रसूल अल्लाह तू भी अजीम है तेरी बचड़ी अजीम है अली भी अजीम है बराती भी अजीम है सोना ए ता फरमाओ ए शादी दा मशवरा कहंदी ते सोने ते लिखण दे काबिल अल्फाज ते मैं तुम्हारी झोली विच पिया रखे ना नबी जवाब दिते शायर बोल पे आ फरमांदे ने ई वेहड़े विच कोई होर ना आवे घर दी गल घर विच आवे नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी हैदरी बात है नाल बंदा लई बताऊ हो नारे मरेगा मैं कोई मरदा तो नहीं पिया पहले शेर तो सुन जा ई वेहड़े विच कोई होर ना आवे घर दी गल घर विच रहवे ई वेहड़े विच कोई होर ना आवे घर दी गल घर विच रहवे मेरी बेटी दावी दूल्हा फातिह खैबर बन के आवे सजाया है पलक नु सजाया है पलक नु सजाया है अर्श नारा लाया है अली बतूल दा सोहना रिश्ता रब ने आप बढ़ाया है अली ने सिर पाया है
میری خوش قسمتی ساڑھے انتہائی محترم عالم ابن عالم حضرت علامہ مولانا غلام رسول سیدی صاحب تشریف بھینا گال مقامہ چاہی تھائیں راضی بیٹھے ہوئے 5-7 منٹ بے ہیں یا بس کرو نانا کیوں بول ہے اوندا موڈ کہن یہ سنن دا ہاں بھائی تیرا پتر اسی نصیب مبارک ہو اللہ نے حیاتی نال لگی تے گانا ہی میں بدی کڑ جی میں خیبر وننا ہو اڑے منہ علی نے سیر پایا ہے علی نے سیر پایا ہے چل چھوڑ ہن اے ہے علی دا سیر سیرا میں نبی دا سیرا جا سننا او بھی شادی دا چل توڑے موڈ گئے میں نہیں سننا میں نہیں سننا شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے ایک بندہ سجا بیٹھے میرا خیال ہے وہ کاویا بیٹھے یا واللید رو لے کنے کہنی ہوئی شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے محمد سہنا کھوٹ ہے محمد سہنا کھوٹ ہے اوندی خانہ آبادی ہے شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے ہاتھ بلند کر کے شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے بھائی شادی ہے سوہنے ویل نہ سٹ تیرے اپنے یار دوست کہے نہیں وہ سٹے تھے تو باہے تیری ویل تھی گئی تیرا لنگاری پہنچ گئی شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے عربی سہنا کھوٹ ہے عربی سہنا کھوٹ ہے اوندی خانہ آبادی ہے شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے تیری حیاتی کرے ساکو ادبایا نہ کر سننا یاب موتی ہیں ساکو تویا ہی نہ کر شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے اچھا شادی ہے تو کیا کروں شادی ہے تو کیا کروں وہ قرآن دی قسم ہے بندے آدن سوہنے کپڑے پاو چپ نہ رہو نعرے لاو سوہنے کپڑے پاو چپ نہ رہو نعرے لاو میری دعا ہے جڑے کھوٹ پڑھن دے چکر جی میں میری دعا ہے تواڈی شادی دا جاگا ہوئے تقریر جعفر قریشی دی ہوئے مفتی صاحب دی دعا ہوئے تے ہجڑے ساکو پیٹ بلند کرے ہاں شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی سوہنے کپڑے پاو چپ نہ رہو نعرے لاو سوہنے نبی دی سوہنے کپڑے پاو چپ نہ رہو نعرے لاو سوہنے کپڑے پاو چپ نہ رہو نعرے لاو اگلی لائن کہنا پڑسائی دینا دیکھ میرو دیکھ وکاکا اوکو کیا دی تو میرے نال ٹور پو سوہنے کپڑے پاو چپ نہ رہو نعرے لاو سوہنے کپڑے پاو چپ نہ رہو نعرے لاو خوشی دے وچ کہنا آیا خوشی دے وچ کہنا آیا دیکھنا ذات خدا دی ہے شادی ہے بھائی شادی ہے سوہنے نبی دی شادی ہے بہت زیادہ حکم ہیں کئی مولی صاحب کو آکھو جعفر قریشی کو سکوں پاکاں دا ذکر سناوے میں پہلے بھی پاکاں دا ذکر سنائی بیٹھا موسم گرمی آلہ ہے تو ساں وفا کی دی ہے اللہ ہی کو سلامت رکھے تو کو سلامت رکھے خطابت منواون نہیں آیا نبی دے نا دے کمی ہیں میراسی ہیں سیدھی گال ہے باقی تھلے دے قریشوں کو مبارک باد دینا تو آڑے ویچ الحمدللہ ہی وے تو سائیں قریشی ہی وے ہی سے سائیں قریشی
مگر تواڈے قریشی وچ علم چنگا بھلا ہے اساں علم وچ تواڈے کنے ہڑ گئے سے تواڈے وچ وکیل بھی ہیں تواڈے وچ افیسر بھی ہیں اور سب تو بڑی گال یہ ہے کہ تواڈے وچ ڈاکٹر نیاز حسین قریشی جیسا بندہ بھی ہے میں حالی انہوں کو مل جا کہہ نہیں میں لیکن میں ممبر رسول تے بیٹھا ہوں دی خوشبو میرے نک تک پہنچی ہے ڈاکٹر دیوی ہیں لیکن میں این قوم دے اتے فخر کرنا کہ جتھاں ایسا سپوت ہے چنگا مشورہ ہی دیں گے غریبے نال غریبی بنویں دے میں ڈلال دے قریشے کنے سنے میں اپنے داماد کنے سنے میں کو بڑی خوشی تھی ہے تے میں دعا کرنا اللہ کرے ہی قوم وچ بے ڈاکٹر انجینئر تے وکیل پیدا تھی ساڈے ڈلال دے قریشے دے بارے وچ تواڈے بارے وچ بندے ماچے دے بے کہندے نے پیندے تا سگریٹ ٹائم اگو بھی اب ان کو چاہتے ہیں میں ممبر تے نہیں مناسب سمجھدا تو سا کم از کم جتنا قریشی بیٹھے ہوئے اپنی قوم دی تلاج رکھو تھوڑی نسبت کہندے نال ہے عرض ہے مفتی صاحب بیٹھن مفتی ظفر اقبال قریشی صاحب بھی بیٹھن بیوی علماء بیٹھے ہوئے میں کو دسو جانور دے اسلام وچ حقوق کیا ہے آرام نہ دس جانور دے حقوق کیا ہے سن دے بیٹھے ہوئے اچھا اے ہون نہیں دسیں دے پہ چلو میں کو جڑا پڑھائے نے میں دسا دے ماں جانور دا گھوڑ صاحبہ پہلا جڑا حق ہے وہ ہے ایک ذبح کریں دے پہ وے نا ایک رجا آکے پانی پلاؤ بھائی غلام رسول کے بغیر میں تو ایک سو تو مہربانی اسی پر سبحان اللہ میں تو خود ایک بھی ہزار میں ٹھیک بیٹھا پہلا حق جانور دا کیڑا ہے پانی پلاؤ رجا کے پانی پلاؤ دوجا حق جانور دا کیڑا ہے چھری تیز ہوئے تو سا سونا بیٹھے سونے دے میں تو متھا چوما پہلا حق پانی پلاؤ دوجا حق چھری تیز کرو تیجا حق جانور دا کیڑا ہے اگر کٹا ذبح کریں دے پہ وے منجھی کو اڈھر کرو گابا ذبح کریں دے پہ وے گمی کو اڈھر کرو لیلا ذبح کریں دے پہ وے اندھی ماں بکری کو اڈھر کرو توڑا ذبح کریں دے پہ وے ڈاچیں کو اڈھر کرو اے ہے جانور کو کالی ٹوپی آلا او لمبائے کالا میں تو دیکھ تو خادم حسین دا نوکر ہی تھی خادم حسین دا نوکر آبی جنہ میں ذکر پیا کرے نا چلے میں مسائب پڑھاں ہی ڈے نہ ڈٹھا کرو ترائے گالی تو کو کر گیا حلالی بندے کو بتا ہے میں کیا آدھا بیٹھا بندے بعد جو مولوی ٹاؤں ٹاؤں کرے نیک کرے شیخ صدا گندے میں ڈوڑے پر کے ٹور میں پڑھ دیتا شہادتائیں تے کو تکلیف کیا ہے تو دس میں تیری تکلیف کٹھائی تھیں دس تے کو ایک مہینے دی تنخواہ نہ ملے تو سپیکر تے جمعے علی دیوار میڑھے دے نہیں تے کو ہون کھوٹ روٹی نہ کھواوے پوری زندگی کو پیٹ پلوت کرے سے تے کو کیا پتا حسین کون دیکھو کیا بات میں پورے ملک دے پڑھدا ونا ڈنکے دی چوڑ تے پڑھدا ونا جتا خارجی بیٹھے ہوئے تو حسین دا ذکر ڈٹ کے کرے نا جتا ناسبی بیٹھے ہوئے تو صحابہ دا ذکر ڈٹ کے کرے جانور دے ترائے حق کنوہ قرآن دی قسم ہے رجا کے پانی پلا چھری تیز رکھ جانورے کنے اٹھر کر اور ظفر بیرا میں ایک بھائی گال بدھاما چاہ قربانی دا جڑا جانور ہے انہیں واسطے ضروری ہے جلے کو ذبح کرو او کو چھکو نا اندھی رسی کو بھی نہ چھکو یہ قربانی دا جانور ہے اے شاہی ملہ میں شامل ہے یار ایک جانور کو پانی پی لیں دے وے ایمان نال دسو کیسا جوان ہا جڑا 71 لاشاں چاہتی کھڑے سبحان اللہ بیٹا بھائی ونجو کہیں دا انتظار ہے آؤ بیٹا ایک کیڑا جوان ہے میں کو دسو دا صحیح جڑا 71 لاشاں چاہتی کھڑے
آپ بلا ہے بڑا کوئی منہ ہے زبانی ہے ترائے ڈھارے دا پیاسا ہے پانی والے ابائے ون بھائی یار ہیرا کو پانی پلا دے پیاسے دا ترائے ڈھارے دا پیاسا بھی ہے مولوی صاحبہ میں دو دیکھ انہیں دا کوکا دیکھ تے اپنی کھیل دیکھ کیڑے بیٹھتے انہیں بیٹھے فرق کیا ہے اے ہائے کیوں بیٹھے کرنے حلبے تو کھانے انہیں دینا آتے اللہ تو آڑے حضور قبول کرے سارے او کوئی دل لے جلے جو حسین نہیں کہے نہیں مولانا نذیر احمد قریشی صاحب رشتے بچ میرے مامو تھی نے میرے نانی میری سکی نانی دا انہیں کھیر پیتا ہا میری اممہ انہیں دی ہم مسارے فوت تھی گئی ہے قبلہ قریشی صاحب سے ڈھلال تقریر کریں دے میں چھوٹے لا رونا ہمیں میری ماں نیکو قبلہ قریشی صاحب کنے چاہ کے گئی ہے آجیو چیندین اللہ انہیں کو سلامت رکھے آکیا سی جعفر تیری تقریر ہے جو روندہ بہوئے وہ کہ مبارک ہوئی کو بخت لگ سی حیا کرو پیر مہر علی شاہ فرمایا مولویوں اہل بیت دا ذکر چھوڑے سو دنیا ساری رافضی تھی ویسی میں اتنا سونی مثال لیتی بیٹھا میرے بچوں کسائی جانور کو پانی پی لیں گے کسائی جانورے کو اٹھر کریں دے کسائی چھری تیز کریں دے جیڑی چھری نال ذبح تھے انہیں دو منہ ہن ترائے ڈھارے دا پیاسا صابر حسین تیری ماں تیرا نا صابر رکھے پچھی تیرا نا صابر کیوں رکھا تھی ترائے ڈھارے دا پیاسا ہے اور لاشاں چاہتے نسی قطر تو ایک جوور دی گنٹری چاہ کے آمیں تو پانی دو تو کنے پچھ جڑا اکبر چاہ کے آیا بیٹھے اللہ تعالی ہنجو قبول کرے یا رسول اللہ دیکھو محرم نہیں آیا میری قوم ہونے نالی گرمی دے موسم میں پڑے حسین دے دیکھ رہے جرون دی بیٹھی سار مہربانی کری یہ محبت روئے لیے مفتی نور بخش سیدہ فوتگی دے جڑے ویلے ایسا وینے ہیں نا کہ بندہ جڑا آن جانو ہوئے اور دے دے کیڑا رودا بیٹھے والو کو گالنا اللہ کا دے مالک دی مردی ہے آج فقیر بھیرا اس طریقے نال ذکر سنو بندہ تو آگے جو صحیح کریں بھائی کریمی صاحبہ وہ آنکھے یار جڑا حسین کچھ لگدا ہاں جڑا رودا بیٹھا اللہ تعالی حیاتی کرے موت لتھی اسمان وچوں آ لتھی حسین دے ویڑے ایک موت لتھی اسمان وچوں آ لتھی حسین دے ویڑے حسین نے پوچھیا موت کنوں تو کم کریں دیئے کہڑے اور موت نے وقت جواب دیتا میں سن کریں دیاں ویڑے موت نے وقت جواب دیتا میں سن کریں دیاں ویڑے میں اونڈے درتے آ گئیاں جڑا بچڑے دے سی کہڑے او تیرے بچے جیویں حسین علی دا لالا نبی دا نواسا حسین والموت کو تڑکا نہیں دیتا حسین نے جواب دیتا میں بچڑا پاک علی دا او تو منگ دی جل میں دیندہ جلان اے در ہے سخی ابن سخی دا او میں پتر بھیرا بچڑے دیساں اے فیصلہ ہے زندگی دا اے جوڑا پتران دا
قبول چکر اے تحفہ ہے بطول دی دھی دا اے جوڑی زینب دی آئی عباس میرا بھرائی اکبر میرا پوترئی اصغر میرا لالی قاسم میرا سیریاں والا دماد تے بھتری جائی ارمان ای چیز دائے تپ دے دوپہر ہنا ہار دا مہینہ ہا اکائٹ ہجری ہے کربلا دی تپ دی زمین ہے ہر پاسے ریت ہی ریت ہے ہکو زہرا دلال جنہیں کاری قرآن رہل وچ قرآن رکھیں دے حسین پتر کو حداں دے جاتی کھڑے پانی نہیں منگدا پیا تیرے ہنجوں دی قسم پتر چاہے سامنے نسلی ہومن ہاتھ درد تھیوے ہا انہیں وچو ہیکا دے اندہ اکبر ڈور گے قرآن چاہے جنگ بند کرامنا چاہندے بیا دے ہا سفین وچ قرآن آیا ہا جنگ بند تھئی انہیں وچو ہیک پہ غیرت دے حسین قرآن چاہی حسین فرمین دے میں قرآن نہیں چاہیا میں کاری قرآن چاہیا اور رومان اللہ بچڑا جڑے ویلے آکھے قرآن چاہیا حسین آکھے انہیں آکھے کیڑا قرآن ہے آپ نے فرمایا میں کاری قرآن چاہیا انہیں آکھے کیڑا قرآن دا کاری آپ نے انہیں چہرے تو کپڑا لہائے فرمایا اے دیکھو عقیدہ تے جامع دادیں بختیار کا کی ماد ڈھڈ چ 15 پڑھیاں سپارے تو 15 دیں میں سارا قرآن ادا مگر اے بھی من تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہی عین نور تیرا سب گھرانہ نور کا بچڑا انہیں اصغر کو بلند کیتے نے چاہی جائے ہاں کو پانی دی پیالی چڑے منہا ایک بغیرت کمان سدھا کیتے وچ تیر رکھے کیونکہ شمیرو کو آکھا ہاتھ کو منہ منگیا انان گھنواڑے ساں ہون میں دو دکھائے کہ میں شکاری شکار دے دے ول نشانہ بدھ دے ان جڑے بلے اصغر دا گل ڈٹھے تے اصغر دے گل جو قرآن دی آواز نکلی ہے وہ جڑے اولاد آلے بیٹھے وے شلا پتران دے سہرے دیکھو جی میں اے پرنے دا پہ تو سامی پتر پرنا تو سامی خوشیاں دیکھو روحن اللہ بالا جڑے بلے ایمیں ڈٹھے سی تے اصغر دا نرم گل ہا انہیں ہاتھ وچو تیر ڈھائے پہ کمان توٹ پئیے شمیرہ دے کیوں نہیں مرنگا آدھے کیویں مارا بال چھوٹا ہے تیر وڈا ہے بال دا بدن تھوڑا ہے تیر دا بدن زیادہ ہے کیویں مارا اونچے بچو شراب دی کپی کٹھیے آدھے حرمل نیڑے چلے نیڑے آئے آدھے ایک گھن پی ڈر گئی میرا اللہ ہی مجمع وچ کوئی شرابی نہ بیٹھا ہوئے اور کوئی تھلے دا بیٹھے تائی میں سمجھے میں اندھے پیرے وچ اپنی پاک بیٹھا رو لینا آج دے بعد شراب نہ پیوی کیونکہ اصغر دا قاتل شرابی ہوئی اصغر دا قاتل شرابی ہوئی ان شراب دے نشے وچ میرا پیارا پترا کمانے چ تیر رکھے ایڈو تیر چلاون پہ میں اکھ بند کر کے پڑھدا اڈو مال لیلا 70 قدم دے فاصلے تے کھڑی ہے خیمے وچ کھڑی ہے او تیری میری بات ڈاکٹر کو آدھی ہے ڈاکٹر ہولے ٹھیکا لوی اوے میرا پتر معصوم ہے اصغر کنے کیڑا معصوم ہا جڑے ویلے ماں ڈٹھے حفیظ الرحمن خیمے وچ بی بی اٹھائی آدھی اصغر حلینا تیر تیڑا ہے لگے بھی تے کو حسین کو نہ لگے بطول دلالے میں نمانی ماں دا دل برداشت نہ کرے سیا حوصلے نال سنائے اور رد رومن والو جڑے ویلے ای کمینے کمانی جو تیر کٹھے گردن چ تیر لگے ازباہو کا اوزنو الال اوزن اڈو لگے تے اڈو نکلے اور تو
تسا رو پے وے زمین کربلا کمبیے جلے زمین کمبیے حسین زمین تے پیر مار کویا دے تو کربل ہیں میں سید ہاں میں کر جانگا پروازے میرا اجڑن وسن خالق دے ایک رات وچوں کوئی رازے میں پاک نبی دا نواسا ہاں میں کو اپنے کال تے نازے میں کو دیکھ کے ملک الموت نعرہ لے سی کہ حسین زندہ باد اللہ انہاں ہنجوان دے صدقے توڑی میری حاضری قبول فرماوے صابر بھیرا بہت بڑی محفل کرائی وے ضلع لیول تے علماء کرام کثیر تعداد چین مجمع بھی بہت سارا ہے میری دعا ہے اللہ سب دے اتے رحمتہ فرماوے اے میں پکڑو بھائی اور میں خصوصی طور تے سارے واسطے دعا کرے ساں اور اے جڑی پرچی ہے اے بھی دعا دی ہے ساڑے بھائی محمد جوید صاحب ہیں انہاں دے دو بیٹے ہیں دعا فرماؤ تھلے بیسیہ دے مریض ہیں اللہ پاک انہاں کو صحت عطا فرماوے اور انہیں کو خون لگ دے اللہ پاک انہاں سارے دے ہوتے رحمتہ فرماوے صحت دے جی